كثير اجتماع سادات غير سادات ماتمی ویر پاک مولا دے سونے پتر دے بکھرے نوکر بیٹھن لمبی فہرست ہے ذاکرین نہیں میرے تو پہلے کروڑاں درجے بہتر پڑھن والے پڑھ گئے میرے تو بعد بھی ایک لمبی فہرست لکھاں دے کروڑاں درجے بہتر پڑھن والے موجود بزرگاں دی موجودگی چھے ماتمی دی موجودگی چھے میں ایک جملہ آکھن لگا اکثر اسا شیعہ نوں ایک لفظ سننے چھ ملے یار شیعہ نال کھانا نہ کھاؤ نکاح ٹوٹ جاندا ہے یار بولو تو صحیح ہونے اس گل تے تاں بولو شیعہ نال کھانا نہ کھاؤ میں دستا اچھا شیعہ نال کھانا نہ کھاؤ نکاح ٹوٹ جاتا ہے کئی آتے نے یار وفات پروردگار دے عالم نو سلام نہ کرو ہاتھ نہ لاؤ نکاح ٹوٹ جاتا ہے ہن تے حد ہی ہو گئی ہے کئی آتے نے یار مولا دی سواری نو چھڑا ویکھو ہی نہیں نکاح یار میں 70 تھرڈ ہست پڑھنی ہے میرے لیے ویکھو کئی دن مولا دی سواری نو سلام نہ کرو ہاتھ نہ لاؤ نکاح ٹوٹ جاندا جوان ویر سن ویر میں تھوڑے واسطے کھڑا ہاں بسم اللہ کرا اچھا چلو جندا ٹوٹدا ہے ایک سلوات باج مار تو او بسم اللہ او بسم اللہ بسم اللہ قبلہ شمار اچھا جی ہوں میری گزارش تے غور ہے مولا دی سواری نو سلام نہ کرو نکاح ٹوٹ جانا اچھا جن دا ٹوٹدا ہے اونوں تے نہ پوچھیا جائے جیڑا پڑھاندا ہے اونوں تے ساڈا رائٹ بندا نہ سی پوچھیا بھی ایڈے کچے سیگے تینوں ملے کی نہ ہر بندے دے مقدر دی بات کوئی منے تاں بھی اے کائنات دے وارث کوئی نہ منے تاں بھی اے کائنات دے وارث کیڑی کیڑی عزت دا مالک اے کیڑے جاہو جلال دا مالک اے وفا دا پروردگار دل شبیر دا دل شبیر پاک حسین